ایک بیماری ہوتی ہے انگریزی کی انگریزی بیماری وہ انگریزی دواواں نال ہی جاندی آ اوتھے یونانی نہیں کام کردیاں یہ دیسی جنوں کہیں سمجھ نہیں لگی نے تے جے بیماری ہوئے نا دیسی اوتھے پھر یونانی دوائی بڑے کام کر جاندی اج کل بہتیاں بیماریاں دا علاج تاں نہیں پیا لبدا بیماریاں انگریزی دوائیاں دیسی کیویں ٹھیک ہون بندے تے جے دوائیاں انگریزی آن تے پھر انہاں وچ اونج بدنیتی ہوندی بیماری لاؤن وچ نیک نیتی بیماری لاؤن وچ نیک نیتی آ لیکن بیماری لجان وچ بدنیتی آ تاں کر کے نہیں جاندیاں دوائی ساری زندگی جان ہی نہیں چھڈدی ایویں ہے پہلو بیماریاں ہوندیاں سن دیسی ایویں تے مسلمان آپ نہیں سن لاؤندے توجہ ذرا تے پھر جے یونانی دوائی کسے دینی تے دیسی دوائی نال دیسی بیماری اونج ہی تر جانی سمجھ نہیں آئی نے تر جانی آ جڑا ساڈا علاج ہے نا آ جڑا اسی علاج کرنے ہیں جی یہ انگریزی بیماری تے اثر نہیں کرتا تسی پریشان نہ ہویا کرو جدو اس علاج نال کوئی بندہ ٹھیک نہ ہوئے تے فوراً سمجھ جایا کرو بیماری انگریزی آ علاج دیسی آ ایتھے میرے رنگے کسے دیسی نے کسے انگریزی نو کوئی نصیحت انج دی کر چھڈی وہ اگوں پتہ کی کہندا وہ اگوں کی کہندا نصیحت تیری کیا ہو مسٹروں پر کارگر ملا نصیحت تیری کیا ہو مسٹروں پر کارگر ملا مرض ان کا مرض میرا ہے انگریزی تیرا نسخہ ہے یونانی توجہ نہیں فرمائی نے تا کر کے ایمان نال دیسی بندے تے نہ گلاں نال اے نہیں سیدھے ہوندے نے بھی چھڈ گلاں وے کیوں او انہاں دو برادریاں وچوں نہیں او بولو اے آئی جی سمجھ یہ وچلی گل بھی سمجھ آ گئی بھئی یار اتنا کچھ بیان ہوتا ہے کئیاں تے اثر کیوں نہیں ہوتا کئیاں تے کیوں اثر نہیں ہوتا الٹا ویری بن جاندے نے وہ تاں بن جاندے نے بیماری ہور نسخہ تو دیسی کیوں سدھے ہو جاندے نے وہ سمجھ جاندے نے انہاں دے بیماری وہ بیماری بھی سمجھتے ہیں اگوں نسخہ یونانی بلکہ بیماری دیسی نسخہ ایمانی تھک جدوں وجدا ہے تے پھر دور ہو جاندی ہے ساری پریشانی اللہ دے فضل بولنے نہیں جے ذرا ذوق نال بولو سبحان اللہ نصیحت تیری کیا ہو کارگر نصیحت تیری کیا ہو مسٹروں پر کارگر ملا نصیحت تیری کیا ہو مسٹروں پر کارگر ملا مرض میرا ہے انگریزی تیرا نسخہ ہے یونانی
میرا ہے انگریز تیرا نسخہ ہے ایمانی. ہوں سمجھ گیا ہوں سمجھ گیا ہر پاسے کیوں بیبیاں پھیل دیاں پئیاں پچھوں پھیلاون والے اگر حالے بھی سمجھ نہ آوے تو میں سمجھاں گا او دے نال دا بے سمجھ بندہ ہی کوئی نہیں جاگے انج دا پانی دے پائیے پتھر تے تو بھی سبزہ اگا دے گا نہیں اگے گا بولو نہیں اگے گا پانی پتھر ایمان ڈالتا پتھر سبزہ اگا دے گا. قسم و ذات دی جدے قبضہ قدرت وچ میری جان ہے اگر ہائے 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 گلاں بتھیریاں نے ایک ایک جملے دے 3-3 گھنٹے بیٹھا رہا لگ سکتے ہیں. عمر نوح چاہیے دین سمجھانے کے لیے عمر نوح چاہیے. ہائے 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 وہ پرانے چاک جن کو عقل سی سکتی نہیں وہ پرانے چاک جن کو عقل سی سکتی نہیں وہ پرانے چاک جن کو عقل سی سکتی نہیں عشق سیتا ہے انہیں بے سوزنوں تارے رفو